محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی جڑے مراکی والا نے پچھلی جا کے کرسی تے بہ گئے نے، اگلی کرسی تے آ جاؤ۔ اس چیز نال غرض نہیں بھی بندے تھوڑے نے یا زیادہ نے، جن دے نصیبے وچ مسجد وچ بیٹھ کے سننا ہے وہ بڑے نے، بس صرف اگے کہ ذرا قریب قریب تشریف لے آؤ۔ اپنا اپنا مزاج ہے، نہ نعرے دا شوق ہے، نعرہ بھی نہیں لگانا پوری تقریر وچ، تے سبحان اللہ کہن دی بھی لوڑ نہیں، بس خاموش ہو کے سنیا جے۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ تے میرا خیال ہے میرے کہن دی بھی ضرورت نہیں، تواڈے نال جڑی محبت ہے وہ تسی رات دی دیکھ دے پئے ہو کہ میں نے پتا سی کہ تقریر میری اج اثر تو بعد ہے، لیکن یہ میں سمجھنا جماعت دی صرف ملک منیر صاحب دی ایک کانفرنس نہیں، یہ مسلک دی یہ جماعت دی کانفرنس ہے، تو اس دے اندر جتنا بھی وقت گزر جائے گا اللہ خیر و برکت والا انشاءاللہ وقت بنائے گا۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ
صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگوں احترام دے لائق میری اسلامی روحانی ماؤں بہنوں، اج دی اس عظیم الشان کانفرنس دے آخری نشست دے اندر میں تسا احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا چاہنا کہ اسلام دے اندر مسلمان مرد اور عورت دا نکاح بڑا آسان ہے۔ کیا ابھی سمجھ آ رہی ہے کہ نہیں؟ اسلام دے اندر مرد عورت دا نکاح اے بڑا اسلام نے آسان رکھیا ہے۔ نکاح ہے بھی ضروری اور آسان بھی ہے۔ ساڈے معاشرے دے اندر اس بات دی بہت زیادہ ضرورت ہے۔ بے شمار نوجوان مرد عورتاں، نوجوان لڑکے نوجوان لڑکیاں جنہاں دے ماں باپ وقت دے نال نکاح نہیں کردے، اگر کسی شخص نو یہ بات کہی جائے کہ تیرا بھائی بیٹا جوان ہو گیا ہے، اس دا نکاح کر دے، تو جواب دے اندر کہے گا اجے میرے بیٹے دا کوئی کاروبار نہیں، میں اپنے بیٹے نو قدمہ تے کھڑا کر لواں تے نکاح پھر کراں گا۔ لڑکی والے نو کیا جائے کہ بھائی بیٹی جوان ہو گئی ہے، اس بیٹی دا نکاح کیتا جائے۔ بیٹی والا اس آزمائش کے اندر مبتلا ہو چکے ہے، وہ کہندا ہے نکاح ضرور کراں گا پر پہلے اس بیٹی دا جہیز تیار ہوئے گا۔ لڑکے والا اس واسطے نکاح نہیں کر رہا کہ او لڑکی دی وری تیار نہ کر سکیا، اور لڑکی دا ماں باپ اس واسطے اپنی بیٹی دا وقت نال نکاح نہیں کر رہا کہ وہ اپنی بیٹی واسطے جہیز تیار نہیں کر سکیا۔ اور انہاں دوواں چیزاں دی اسلام اندر کوئی گنجائش اسلام نہیں آندا کہ تو وری تیار کر تے پھر نکاح کر۔ اسلام نہیں ہے کہندا کہ بیٹی والا بہت بڑا جہیز تیار کرے تے پھر نکاح کرے۔ اسلام دے اندر یہ بات نہیں۔ جیڑا آدمی انہاں چیزاں دے اندر پھسیا ہے انہیں ہندوؤں دی کھتیاں دی کھتریاں دی رسم نو اپنے گھر لے آ کے ایک گناہ بے حیائی دا دروازہ کھول رہا ہے، اور سمجھدا ہے کہ بیٹا قدمہ تے کھڑا ہوئے نکاح پھر کراں گا، چاہے اس دا بیٹا جوان ہو جائے اور وہ برائی تے اتے اس دی جوانی تباہ و برباد ہو جائے۔
بے نصیب وہ ماں باپ جیڑا اپنی اولاد دی گناہ نو دیکھ رہا ہے لیکن اس دی جوانی تے ترس نہیں کردا، اس لڑکی دی جوانی تے اس دا ماں باپ ترس نہیں کر رہا۔ تو حضرات پہلی بات یہ ہے کہ نکاح کرنا یہ ضروری ہے۔ اسلام دے اندر نکاح کرنا مرد ہے عورت ہے استطاعت رکھتا ہے تو ان دے واسطے ضروری ہے۔ اگر کوئی آدمی کہے کہ میں زندگی پر نکاح ہی نہیں کرنا، اللہ اللہ کرنا ہے، تو وہ سمجھ لے اس نے دین اسلام دی مخالفت کیتی ہے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت انس رضی اللہ تعالی عنہ، بخاری شریف دی حدیث ہے، آپ بیان فرماندے نے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دے وچوں کسے بیوی دے دروازے تے 3 صحابی چلے جاندے نے تے اماں جان نو جا کے سوال کر دے نے، اے ساڈی اماں جان سانو دس دیو کہ ساڈے پاک پیغمبر دی عبادت دا کی حال ہے۔ تے اماں جی انہاں صحابیانو نبی پاک علیہ السلام دی عبادت دا حال دس دیاں نے۔ جدو اماں جان نے نبی پاک علیہ السلام دی عبادت دا حال دس دیتا ہے تے او 3 صحابی اماں جان دے دروازے تے کھلو کے قسمہ اٹھا لیندے نے۔ اونا وچوں ایک قسم اٹھا لیندہ ہے، اللہ دی قسم ہے میں ساری زندگی رات نو سواں گا نہیں، اللہ دی عبادت ہی کردہ رواں گا۔ کیوں نبی دا صحابی قسم اٹھاندہ ہے کہ نبی پاک علیہ السلام دا گناہ کوئی نہیں، اللہ دے نبی دی غلطی کوئی نہیں، اللہ دے پاک پیغمبر تے بڑی عظمت والے نے، بڑی شانہ والے نے، ان دے باوجود اللہ دے نبی اللہ دی اینی عبادت کر دینے تے میں تے گناہگارا، مینوں تے بہت زیادہ اللہ دی عبادت کرنی چاہی دیئے۔ صحابی قسم اٹھا لیندہ میں رات نو سواں گا نہیں، رات جا کے اللہ دی عبادت کردہ روانگا۔ تے دوسرا صحابی قسم اٹھا لیندہ میں ساری زندگی دن نو روزہ ہی رکھدہ روانگا۔ تیسرا قسم اٹھا لیندہ ہے اللہ دی قسم ہے میں ساری زندگی شادی نہیں کرانگا، میں ساری زندگی نکاح نہیں کرانگا۔ کیوں نکاح نہیں کرانگا؟ جیڑا وقت ادھر گزارنے وہ وقت میں اللہ دی عبادت اندر گزار چھڑاں گا۔ اینا 3 بندیاں نے نبی پاک علیہ السلام دے، اینا 3 صحابیاں نے اماں جان دے دروازے تے کھلو کے بات کہیے، اے چلے گئے نے تے میرے آقا تشریف لے آئے نے۔ اماں جان نے اے سارا واقعہ بیان فرمایا تے میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نے۔ آپ نے انہاں نو بلایا، انہاں صحابیاں نو بلایا تے میرے آقا فرماندے نے ہاں بھی تساں آ بات کہیے، آندے نے ہاں اللہ دے نبی جی اساں بات کہیے تے میرے آقا فرماندے نے میں تواڈے نالوں زیادہ اللہ تو ڈرن والا، میں تواڈے نالوں زیادہ اپنے دل دے اندر اللہ دا خوف رکھن والا، میں اللہ دی عبادت بھی کرنا وا تے رات نو سو بھی جانا
اے میرے صحابہ میں روزہ رکھنا بھی ہاں تے روزہ چھڈ بھی دینا وا میں نکاح بھی کیتے نے تے او کون ہے فمن رغب عن سنتی فلیس منی فمن رغب عن سنتی فلیس منی جیڑا میری سنت تو دور ہو جائے گا میرے طریقے تے میری سنت نو چھڑ دے گا فرمایا او میرے وچوں ہی نہیں ہوئے گا پتہ ہی لگیا نکاح کرنا نبی پاک علیہ السلام دی سنت ہے تے اگر کوئی بندہ کہ میں نکاح نہیں کرانگا میں تے اللہ اللہ ہی کرانگا انہیں پیغمبر دی سنت دا انکار کر دیتا ہے انہیں پیغمبر دے طریقے دی مخالفت کر دیتی ہے انہیں اسلام دے طریقے دی مخالفت کر دیتی ہے تاں میرے آقا نے فرمایا مرد جوان ہو جائے لڑکی جوان ہو جائے تے اندہ نکاح کر دینا چاہیے تے نال میرے آقا نے نکاح دا فائدہ بھی بیان فرما دیتا ہے نوجوان ذرا توجہ کر لینا میرے آقا نے نکاح دا فائدہ کی بیان فرمایا ہے آقا فرماندے نے جوان دا جدو نکاح ہو جاندہ ہے نکاح دی وجہ دے نال اندہ نکاح ہو گیا ہے تے نکاح دی وجہ نال اندی نظر چک جاوے گی میرے آقا فرماندے نے نکاح ہو جاندہ ہے تے نکاح دی وجہ دے نال اندی شرم گاہ محفوظ ہو جائے گی تے اللہ دے نبی نے فرمایا نکاح کرو اگر نکاح نہیں کر سکدا استطاعت نہیں رکھدا نکاح نہیں کر سکدا تے میرے آقا نے فرمایا پھر روزے رکھ لیا کر اگر جوان ہے پہلی تے گل ہے کہ نکاح کرے مرد عورت جوانوں کہنے تے نکاح کر لے اگر نکاح دی استطاعت نہیں اخراجات اجے پورے نہیں ہو سکتے تے پھر آقا فرماندے نے نکاح نہیں کیتا تے روزے رکھ لوے جدو روزے رکھے گا تے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ روزہ رکھ دے روزہ اس بندے نو گناہاں تو بچا لوے گا جہنم تو بچن واسطے روزے نو اللہ نے ٹال بنا دیتا ہے اس واسطے بھائیو پتہ لگیا پہلی گل دے کہ نکاح کرنا جوان ہو جائے مرد عورت بیٹا ہے بیٹی ہے اس دا وقت دے نال نکاح کر دیتا جائے وہ نکاح کرنا کندے نالے کیسا بچہ دیکھنا چاہیے بیٹی والے نو کیسے لڑکے دا انتخاب کرنا چاہیے اور لڑکے والے نو اپنے بیٹے واسطے کیسی لڑکی دا انتخاب کرنا چاہیے بخاری اندر موجود ہے میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا بندہ کسی عورت دے نال چار چیزاں دی وجہ نال نکاح کردہ کنہ چیزاں دی وجہ نال چار چیزاں دی وجہ نال بندہ نکاح کردہ ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ایک چیز تے اس دے مال دی وجہ تو بندہ نکاح کرن لگیا دیکھ دائے عورت مالدار ہے کہ نہیں ان دے مال دی وجہ تو ان دے نال نکاح کر دائے ان دے خاندان دی وجہ تو ایسی عورت نال نکاح کر دائے تیسری فرمایا ان دے حسن و جمال دی وجہ نال اس عورت نال بندہ نکاح کر دائے چوتھی چیز میرے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمائی دین دی وجہ نال دینداری دی وجہ نال بندہ اس عورت نال نکاح کر دائے تے میرے آقا نے فرمایا او تواڈے دوویں ہاتھ خاک آلودہ ہو جان دیندار عورت دا انتخاب کریا کرو دیندار عورت نو ترجیح دیا کرو پتہ لگیا جدو نکاح کرنا ہے او دو مال نہ دیکھیا کر نکاح کرنے دولتہ نہ ویکھیا کر حسن و جمال نہ ویکھیا کر میاں قبیلے خاندان بلادریاں نہ ویکھیا کر دیکھنا ہے تے ایمان دیکھیا کر نیک و کار خاتون دیکھیا کر ہاں عورت نیک مل جائے لڑکی نیک و کار دین والی مل جائے
دیتا ہے اگر دین والی لڑکی نو اللہ نے دنیا دا مال بھی دے دیتا ہے بچی دین والی ہے اللہ نے انہوں حسن و جمال بھی عطا فرمایا ہے لڑکی دین والی ہے اللہ پاک نے ان دا قبیلہ خاندان بھی اچھا بنایا ہے یہ تے بہت ہی بہتر ہے لیکن کچھ بھی نہ ہوئے مال دی مالک نہیں دولت دی مالک نہیں میاں کچھ بھی نہیں لیکن ہے دین والی تے پھر دین نو ترجیح دیا کر دین نو ترجیح دیا کر دیندار بچی تلاش کر لے آج ساڈا معاشرہ کیسے جدوں جناب لڑکا لڑکے واسطے جا کے رشتہ تلاش کیتا جاندہ ہے بچی نو دیکھے آ جاندہ پہلی رسم ہی ایسی اور بری رسم چل پئی ہے ہندوان تے کھتریاں دیاں رسمہ ساڑھے مسلمانہ دے اندر آ گئی آنے رب دا قرآن کی کہہ رہے ہیں اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافا ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین او ایمان والے ہو پورے دے پورے اسلام اندر داخل ہو جاؤ شیطان دی پیروی نہ کرے آجے شیطان تے رحمان دا دشمن ہے شیطان تے رحمان دا نافرمان ہے اور تو اڈا بہت بڑا دشمن ہے پتہ لگیا بندے نے کلمہ پڑھ لے آئے مسلمان ہو گیا ہے ان کلمہ پڑھ کے مسلمان ہو کے مرضی اپنی نہیں کر سکتا جی میں اپنی مرضی نال بندہ نماز نہیں پڑھ سکتا اپنی مرضی دے نال بندہ روزہ نہیں رکھ سکتا اپنی مرضی نال بندہ زکاة نہیں دے سکتا اپنی مرضی نال بندہ حج نہیں کر سکتا نماز پڑھنے طریقہ نبی دا اختیار کرنا روزہ رکھنا ہے طریقہ نبی دا اختیار کرنا ہے حج کرنا ہے طریقہ نبی دا اختیار کرنا ہے صدقہ خیرات ادا کرنا ہے طریقہ میرے محمد دا اختیار کرنا ہے ایویں جدوں دنیاوی معاملات نے نکاح کرنا ہے تے طریقہ میرے محمد دا اختیار کرنا ہے اور شادی بیاہ دا لوگوں نکاح دا موقع ہے اس موقع دے بھی دیکھنا پہے گا تے اسلام نو دیکھنا پہے گا اور میرے پیغمبر نے نکاح کیتے کہ نہ کیتے پیغمبر نے اپنا نکاح کیتے نبی دے صحابہ نے نکاح کیتے میرے پیغمبر نے اپنیاں چون بیٹیاں دا نکاح کیتا نبی دے صحابہ نے اپنی زندگی اندر بیٹیاں دے نکاح کیتے ساڑھے واسطے نمونہ نہ کوئی ہندو دا بیٹا ہے ساڑھے واسطے نمونہ نہ کوئی ہندو دی بیٹی ہے ساڑھے واسطے نمونہ نہ کسے کھتری دی مجلس ہے ساڑھے واسطے نمونہ اگر اللہ نے بنایا ہے نہ دنیا دے پیر نو بنایا ساڑھے واسطے نمونہ رب العالمین نے بنایا نہ کسے مولوی نو بنایا نہ کسے وزیر نو بنایا نہ کسے حاکم نو بنایا نہ کسے جج نو بنایا اور رب ذوالجلال دی قسم ہے امت محمدیہ نو اللہ نے انہا واسطے اگر نمونہ بنایا ہے اور رہنمائی واسطے اگر کوئی نبی عطایا ہے محمد مصطفیٰ نو نمونہ بنایا ہے سادہ نمونہ رب نے کنو بنایا میرے پیغمبر دی زندگی نو جس طرح دا عمل نبی پاک دا ہے تیرا میرا عمل اگر اس طرح دا بنے گا اللہ دے دربار وچ کامیابیاں فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ فرمایا میں تو آدھے واسطے نمونہ اپنے پیغمبر نو بنایا ہے حضرات آؤنا
اللہ دا آرڈر تے حکم وے اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ ان رشتے دا انتخاب کرنا ہے دیندار لڑکا تلاش کرنا ہے لڑکی والے دیندار لڑکا تلاش کرنا ہے لڑکے والے دیندار لڑکی تلاش کرنی ہے ہاں جے دولتاں والا مل جاندا ہے کوٹھیاں والا مل جاندا ہے گڈیاں کاراں والا مل جاندا ہے اللہ دی قسم دین والا بھی مل جاندا ہے دین والا مل جاندا ہے کدی دین والے نو اختیار تے کرے نا میں صدقے جاواں میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نکاح دے موقع تے ایک اور بات فرمائی ہے آقا فرماندے نے لوگو جدوں کوئی رشتہ دیکھنا ہوئے اور جس لڑکے جس لڑکی دے رشتے دا انتخاب کرن دا پروگرام ہے نبی پاک علیہ السلام نے فرمایا لڑکا ایک نظر اس لڑکی نو آپ ویکھ لوے اور لڑکی ایک نظر اس لڑکے نو آپ دیکھ لوے کیوں بھی سمجھ آ رہی ہے نا اور جنہ دے رشتے دا انتخاب کرنا ہے میرے تیرے آقا نے فرمایا او لڑکا اس لڑکی نو ایک نظر اس نیت نال ویکھے کہ میں رشتے دا انتخاب کرنا ہے لڑکا لڑکی نو ایک نظر دیکھ لوے لڑکی لڑکے نو ایک نظر دیکھ لوے آج اگر ساڑھے معاشرے دے اندر کسے بیٹی والے نو اے بات کئی جائے تے پتہ ہی اگو جواب کی دیندہ ہے اور میں کوئی بغیرت بندہ کہ اپنی بیٹی اندے سامنے بٹھا دیوا اور ہاں تینو غیرت تے ادو آنی چاہی دی سی اور میرے پاک پیغمبر اے بات کوئی دنیا دا مولوی نہیں جے کہہ رہا اے بات کوئی دنیا دا پیر نہیں کہہ رہا اور لوگوں کدی سوچے آتے کرو نا اے بات میرے محمد مصطفیٰ نے فرمائی ہے حیا والے پیغمبر نے بات فرمائی ہے چون بیٹی ہم دے باپ محمد نے بات فرمائی ہے اور ام دے اندر حکمت بھی بڑی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے ایک نظر اس لڑکی نو ویکھ لے آج لڑکی دا باپ اندر میں کوئی بغیرت نہیں ہاں میری بیٹی نو کوئی غیر نوجوان ویکھے ہاں تیرا دماغ تیری نظر ہے اگر غیرت کرنی سی ایک کوئی بیٹی ہے جیڑی ننگے منہ اسلام نے کی کے آئے عورت جوان ہو گئی ہے ننگے چہرے بازار نہیں جا سکتی اسلام دا آرڈر کی ہے عورت جوان ہو گئی ہے غیر محرم مرد دے سامنے ننگے چہرے نہیں جا سکتی اوہ بد نصیبہ اگر تو غیرت کرنی سی تے جدو تیری بیٹی ننگے چہرے ڈاکٹر کو گئی ہو دو غیرت کردہ اگر غیرت کرنی سی جدو تیری بیٹی بازار اندر ننگے چہرے جا رہی ہے وہ دو غیرت کردہ اگر غیرت کرنی سی تے جدو تیری بیٹی پارک اندر سر تو کپڑا لا کے جا رہی ہے وہ دو غیرت کردہ غیرت کرنی سی جدو بچی بے پرد ہو کے غیرت دے سامنے جا رہی ہے وہ دو تے غیرت نہ کی تھی پر جتھے میرے محمد نے فرمایا ہے وہ تھے تینو غیرت آ رہی آنے ام دے اندر حکمت کی ہے ایک نظر مرد ویکھ لوے ایک نظر لڑکی مرد نو دیکھ لوے تاکہ نکاح ہون تو بعد کل اے نہ آکھے لڑکا اے نہ آکھے مینوں تے کڑی پسندی نہیں لڑکی بھی اے نہ آکھے میرے باپ نے کندے نہ رشتہ کر دیتا ہے مینوں تے اے لڑکا پسندی نہیں آ رہا تا میرے پاک پیغمبر نے فرمایا ایک نظر دیکھ لیا کر اور میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدنیا متاع خیر متاع الدنیا المرأة الصالحہ ساری دی ساری دنیا فائدہ اٹھان والی ہے لیکن بہتر
بہترین دنیا دا فائدہ نیک عورت دا مل جانا ہے، نیک عورت دا مل جانا ہے۔ تاہی تے نبی پاک علیہ السلام نے فرمایا دیندار عورت دا انتخاب کرنا، ہن تلاش کرے تے مل جائے گا۔ حضرت عمر کہو رضی اللہ تعالی عنہم، رات دا وقت حاکم نے امیر المومنین نے مدینے دے بازار تے گلیاں اندر حضرت عمر رات نو پھر دے جا رہے نے، چل دے آنا حضرت عمر دا ایک دروازے دے کولو دی گزر ہویا، اندر ماں تے بیٹی آپس وچ تکرار کر رہی نے۔ ماں اپنی بیٹی نو کہہ رہی ہے میری بیٹی اٹھ بے تے دودھ وچ پانی ملا دے، میری بیٹی اٹھ جا تے دودھ اندر پانی ملا دے۔ ماں آندھی ہے پانی ملا دے، بیٹی آندھی ہے میری اماں جان میں دودھ وچ پانی نہیں ملاواں گی۔ ہاں کیوں نہیں دودھ وچ پانی ملاندی؟ بیٹی نیکوکار ہے نا، آندھی ہے میری اماں جان تانوں نہیں پتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا آرڈر ہے کسے چیز اندر ملاوٹ نہیں کرنی۔ ماں دیئے میری تیئے اے میری بیٹیے رات دا ویلا ہے اسی اپنے گھر بیٹھیاں ہوا تے تو دودھ وچ پانی ملا دے۔ عمر کیڑا ویکھدا پیا ہے، ہن اس ماں نو کی پتا ہے جس عمر تو چوری کر رہے ہاں وہ عمر دے ساڈے دروازے دے اگوں ہی گزردا جا رہا ہے۔ ماں دیئے پیڑیتیے عمر کیڑا دیکھ رہا ہے تو دودھ وچ پانی ملا دے۔ اے نیکوکار عورت بچی آندھی ہے میری اماں جان میری گل سن لو، جے عمر نہیں ویندا تے عمر دا رب تے دیکھ رہا ہے، عمر نہیں ویندا عمر دا رب تے ویکھ رہا ہے نا۔ اے بچی دیاں بولیاں اللہ کرے ساڈیاں بیٹیاں نو انج دی رب سمجھ عطا کر دے وے، انج دا دل وچ اللہ دا پیار تے حیا پیدا ہو جائے۔ اے گل اس بیٹی دی میرے عمر دے دل وچ گھر کر جاندی ہے۔ غلام نال تے غلام نو کہن لگے ایس دروازے تے نشانی لگا دے۔ حضرت عمر واپس گھر چلے جاندے نے۔ دن چڑھے آئے امیر المومنین نے اپنے بیٹیاں نو کول بٹھا لے ہے۔ امیر المومنین اپنے بچیاں نو بٹھا کے کہہ لگے میرے بیٹیو تواڈے وچوں کیڑا بیٹا شادی دا خواہش مند ہے، نکاح کرن دا خواہش مند ہے؟ نبی پاک دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا بیٹا جناب عاصم آندے نے ابا جی میں نکاح دا خواہش ماندا، میں شادی دا خواہش ماندا۔ تے امیر المومنین اپنے بیٹے عاصم نو فرماندے نے میرے بیٹے جے تو نکاح دا خواہش ماندے تیرا شادی دا ارادہ ہے تے پھر رات میں ایک نیکوکار بچی دی گفتگو سن لئیے۔ اے میرے پترا جے تیرا ارادہ ہوئے تے اس بچی نال میں تیرا نکاح کر دے وا۔ تے بیٹا کہندا ابا جی جنج تسی راضی ہو۔ اے بلایا گیا اس بچی دے گھر والیاں نو بلایا گیا ہے۔ امیر المومنین دی عدالت وچ آ گئے نے تے حضرت عمر فرماندے نے آ رات تواڈے گھر کیڑیاں گلاں ہو رہیاں سر؟ اس بچی دا باپ تے اس بچی دی ماں بڑے ہی پریشان ہو جاندے نے، آندے نے معلوم ہوندا ہے حضرت عمر نو ساڈیاں گلاں دا پتہ لگ گیا ہے۔ بی بی کمب دی پئی ہے، خوف زد ہو گئی ہے تے نالی امیر المومنین فرماندے نے میں تو انو بلایا اس واسطے کہ آج جیڑی بچی نے رات کے آئے نا اے میری امی
دودھ وچ پانی نہیں پانا، اس واسطے کہ عرش والا رب سانو دیکھ رہا ہے۔ بی بی او میرے بھائی، اس بیٹی دا رشتہ مینوں دے دے، میں انہوں اپنی بہو بنانا چاہنا۔ تیری بیٹی دا نکاح میں اپنے بیٹے آسم نال کر دینا۔ سیالکوٹ دے عباسیہ غریب خاتون آندھی امیر المومنین، انکار کوئی نہیں، لیکن اے سوچ نہیں آ تسی کتھے جے تے اسی کتھے آ، میری بیٹی کتھے تے امیر المومنین دا بیٹا کتھے وے، ذرا سوچتے صحیح، آج میری تیری سوچ وچ فرق آ گیا ہے۔ آج میں سوچنا میں تے اس بیٹی دا رشتہ لے کے آواں گا جیڑا اس دا باپ کار تے گڈی بھی دے دے گا، اس لڑکی دا رشتہ لے آواں گا جیڑا بچی نو کوٹھی دا مالک بنائے گا۔ میں اپنے بچے دا رشتہ اس گھر کراں گا جیڑا مارکیٹاں بھی بیٹی دے نام لگوا دے گا۔ اور تیری نظر مارکیٹاں دے تا تو اپنی بیٹی دا نکاح نہ کر سکیا، تیری نظر گڈیاں کاراں تے تا تو اپنے جوان بچے دا نکاح نہ کر سکیا۔ اگر تو دین والا ہوندا، تیرا سچا پیار، تیری سچی محبت تے عقیدت آمینہ تے لال ہوندی، اور اینا صحابہ نے میرے پیغمبر دی محبت نو اپنایا، اینا صحابہ نے میرے پیغمبر دی بات نو اپنایا، اینا صحابہ نے پیغمبر دی زندگی نو اسوہ حسنہ بنایا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے بی بی میں تو آڈی مال دولت نہیں دیندہ، میں تے تیری بیٹی دا ویکھیا تے تقوی ویکھ لیا ہے۔ تیری بیٹی دی بولیا عمر دے دل تے کر کر گئیاں نے۔ حضرت عمر وقت دے امیر المومنین نے اس غریب خاتون دے نال اپنی بیٹی دا نکاح کر لے آئے۔ او سیال کوٹیا مال نہیں ویکھیا، اس لڑکی دا تقوی ویکھے آئے، خوف خدا ویکھے آئے۔ پھر ایک ہوئی دے وجائے نا اس لڑکی دے وچوں حضرت آسم نو اللہ نے ایک بیٹی عطا فرما دیتی ہے، اور اس بیٹی دے وچوں جناب عمر بن عبدالعزیز پیدا ہو گئے نے۔ اے او وقت دا حاکم گزریا ہے، اے اس دی نانی بننے والی او خاتون ہے جیڑی رات دی تاریکی اندر کہندی سی میری ماں اگر کوئی نہیں دیکھ دا عرش والا رب میں نو دیکھ رہا ہے۔ اے عمر بن خطاب دا اے بیٹیا آسم تے نال اس دا نکاح ہویا ہے، اور عمر بن عبدالعزیز دی نانی بنن والی ہے۔ اے عمر بن عبدالعزیز او حاکم سن کہ جنہ دے دور خلافت دے اندر او ایک جگہ تے شیر تے بکری اکٹھے پانی پی رہے نے۔ حضرات میں جیڑی بات سمجھانا چاہنا، نکاح کوئی مشکل نہیں، اگر تو دین داری نو تلاش کرے، دین دیکھ اسلام ویکھ۔ میرے تے تو آدھے پاک پیغمبر دے صحابی حضرت عمر نے غریب لڑکی نال اپنے بیٹے دا نکاح کیتا ہے، دیکھے آئے تے اسلام دیکھے آئے، دین ویکھے آئے، غربت نہیں دیکھی۔ اللہ اللہ حضرت ابو بکر کہو رضی اللہ تعالی عنہ، انہاں اپنی بیٹی حضرت اسماء دا نکاح کیتا ہے۔ حضرت اسماء امی عائشہ دی بہن ہے، ابو بکر صدیق دی پیاری بیٹی ہے، لیکن حضرت
حضرت اسما بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے جس شخص نال میرے ابا جان نے نکاح کیتا ہے وہ حضرت زبیر رضی اللہ تعالی عنہ کوئی مالدار بندہ نہیں سی، دولتہ والا بندہ نہیں سی۔ حضرت اسما فرماندیاں نے حضرت زبیر ایک اونٹ دے مالک سن، ایک گھوڑے دے مالک، بڑا غریب انسان سی۔ اب تک ماں جی اسما آپ فرماندیاں نے ایڈا غریب بندہ ہے کہ اے اونٹ نو جا کے چارہ بھی میں آپ پاندی سا، گھوڑے نو چارہ میں آپ جا کے پاندی سا۔ دور زمین تھوڑی جی اللہ دے نبی نے میرے خامد نو دیتی ہے، وہ تو کھجوراں دیاں گٹھڑیاں میں اپنے سر تے آپ اٹھا کے لے آئی کر دی سا۔ بیٹی کم دیئے، بیٹی کسے عام شخص دی نہیں، اور بیٹی میرے محمد دے یار غار ابو بکر صدیق دیئے، اور جیڑے کپڑے دی دکانہ دے آپ مالک نے، لیکن رشتے دے انتخاب کیتا ہے۔ حضرت ابو بکر مال نہیں ویکھیا، حضرت زبیر دا ایمان ویکھے آئے، حضرت زبیر دا تقوی ویکھے آئے۔ اے تے نبی دا صحابی ہے، او سیال کوٹیا میرے محمد وال ویکھ لے، ہاں اے تے کیا جا سکتا ہے۔ اور مولوی اور لوکاں نو کہنا بڑا آسان ہے، جدوں اپنے گھر گل آئے نا ادو بیٹی دے رشتے دے انتخاب ویلے داڑھی مون ویکھ لیندے، جدوں اپنے گھر نو گل آوے ادو کوٹھیاں والے مال دولتاں والے تلاش کرنے، ادو نہیں ویندہ نمازی ہے کہ نہیں ویندہ قرآن پڑھنے والا ہے کہ نہیں۔ میں صدقے جاوا میرے پاک پیغمبر نے اپنی چوتھی بیٹی تے لاڈلی بیٹی کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، اور لوگوں کوئی عام خاتون نہیں جے، عام بیٹی نہیں، عام عورت نہیں جے، عورت عام بیٹی نہیں، میرے محمد دی لختے جگرے فاطمہ اونے جنہاں نو میرے آقا فرماندے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے۔ حضرات کو سیدہ فاطمہ آن خاتون نہیں جے، او سیدہ فاطمہ نے جنہاں نو میرے آقا نے فرمایا لوگو اے فاطمہ قیامت نو جنتی عورتاں دی سردار ہوئے گی، جنتی عورتاں دی سردار بنن والی سیدہ فاطمہ، اور نمونہ بنا نہیں اپنی بیٹیاں واسطے میرے محمد دی بیٹی نو نمونہ بنا لو۔ میریوں ماؤں میری اسلامی پہنو، کسے گلوکار نو نمونہ نہ بنا، کسے آزاد عورت نو نمونہ نہ بنا، رشتہ دیکھنا ہی انتخاب کرنا ہی تے نمونہ میرے پیغمبر دی بیٹی فاطمہ نو بنا لے۔ رشتہ اللہ دے نبی نے اپنی بیٹی فاطمہ دا حضرت علی نال کیتا ہے۔ ان حضرت علی ایڈے غریب انسان نے اپنا رہن واسطے مکان بھی کوئی نہیں، حضرت علی ایڈے غریب انسان نے اپنے سر چھپان واسطے کچی کلی بھی کوئی نہیں، حضرت علی ایڈے غریب انسان نے جدو میرے پیغمبر نے اپنی بیٹی فاطمہ دا نکاح کر لے آئے، اور نکاح دے اخراجات بھی کوئی نہیں، شادی دے پیسے بھی کوئی نہیں، حضرت علی تے اپنی زیرہ ویک کے شادی دا پروگرام بنایا ہے۔ حضرات پھر میں کیوں نہ کہا اگر میرے محمد دی بیٹی ایڈے غریب انسان کا راسا گدی ہے، ان میرے نبی نے دولتہ نہیں ویکھیاں، مال نہیں ویکھیا، اور تھوڑا جیا میرے نبی نے حضرت علی دی او جیڑی زیرہ ویچی ہے اونا پیسے ہم دے نال گھر دا تھوڑا جیا سامان بنایا ہے۔ پر میں صدقے جا
وا بیٹی میرے محمد مصطفیٰ دی ہے نا اللہ دے نبی دی بیٹی فاطمہ نے اپنے ہتھاں نال علی دے گھر آ گئیاں نے سیدہ فاطمہ اپنے ہتھاں نال چکی پہ چلاندیاں نے اپنے کندھیاں تے دوروں مشک دا پانی بھر بھر کے مشکا کندھیاں تے اٹھا کے لے آ رہیاں نے میرے نبی دی بیٹی جے اللہ دی قسم ہے اپنے گھر اندر چولہے وچ گلیاں لکڑاں بال بال کے کپڑے نبی دی بیٹی دے دھویں نال کالے ہو گئے نے لیکن ابا جان دے دروازے تے حضرت علی دی شکایتاں نہیں کیتیاں حضرت علی دے شکوے نہیں کیتے ایک موقع آیا ہے حضرت علی آپ مجبور کر دیتا ہے فاطمہ کنی کو دیر میں تیرے ہتھاں دے چھالے ویکا فاطمہ تیرے ابا جان دے کول غلام آئے نے تے مینوں ترس آندا ہے فاطمہ تو چکی چلانی ہے تے چکی چلا چلا کے ہتھاں تے چھالے پہ گئے نے محمد دی بیٹی دے ہتھاں تے چھالے پہ گئے نے جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ دے ہتھاں تے چھالے پہ گئے نے میری ماں میری بیٹی میری پہل تیری عزت تیرا مقام پیغمبر دی بیٹی تو ود کے تے نہیں ہو سکتا حضرت علی مجبور کیتا ہے سیدہ فاطمہ اپنے ابا جان دے دروازے تے گئیاں نے ملاقاتہ نہیں ہویاں بیٹی واپس آ گئی ہے تے میرے آقا گھر تشریف لے آئے نے اماں جی عائشہ نے بیٹی فاطمہ دی آمد دی خبر دیتی ہے تے میرے آقا اسی طرح ہی اپنی بیٹی دے گھر وال چلے جاندے نے تے آقا فرماندے نے فاطمہ بیٹی ہے اج مینوں پتہ چلے آسی کہ تو گھر آئی سے تے ملاقاتہ نہیں ہویاں بیٹی کیوں آئی ہے خیر تے ہے وے میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ کی آندیاں نے میرے ابا جان میں تے اتنی دیر دا گزارا کرنی پئیاں حضرت علی نے اج مینوں بھیجے آئے ابا جان میں چکی چلانی ہاں تہاڈی بیٹی فاطمہ دے ہتھاں تے نشان پہ گئے نے پانی ٹونیاں تے کندھیاں تے نشان پہ گئے نے اے میرے ابا جی مینوں پتہ لگے ہے کوئی غلام آئے نے تے میں خدمت واسطے غلام حاصل کرنا ہی سا تے میرے پیغمبر دیا اکھاں وچوں آنسو ڈل گئے نے او بیٹیاں والو بندہ غریب ہووے بندہ امیر ہووے بیٹیاں دے دکھ تے نہیں ویکھے جاندے بیٹیاں دیاں انج دیاں دکھاں پریاں ماں پیاں کولو گلاں تے نہیں سنیا جاندیاں میرے نبی دی ادو کی کفیت ہوئے گی اے او بیٹی اج اپنے ابا جان نو دس دی پئی ہے جس بیٹی دے متعلق میرے آقا فرماندے نے او لوگو فاطمہ تے میرے دل دا ٹکڑا ہے تے میرے آقا دیا اکھاں وچوں آنسو بہ گئے نے تے نال فرماندے نے میری فاطمہ اے میری پیاری فاطمہ جڑے غلام سن او تے میں یتیماں تے تقسیم کر دیتے نے بیٹی غلام تے کوئی نہیں رہا آیا میں کیوں نہ کوا اگر میرے پاک پیغمبر اپنی ذات واسطے اپنی بیٹی دی ذات واسطے اپنے رب نو کہندے اللہ میری بیٹی واسطے اود پہاڑ سونے دا بنا دے نبی دی زبانوں نکلدا تے رب نے پہاڑ سونے دا بنا چھڑنا سی پر میرے نبی نو دولتاں نال پیار نہیں جے نبی اپنی بیٹی واسطے اود پہاڑ مانگ لیندا تے غریباں دیا بیٹیاں کی کر دیا نمونہ بننا ہے تے میرے محمد دی بیٹی فاطمہ نے بننا ہے میرے آقا دیاں اکھاں وچوں آنسو نکل دے پینے تے آقا فرماتے نے نہیں فاطمہ غلام تے سارے تقسیم کر دیتے نے انہیں انج کر میں غلامہ نالو بہتر تینوں وظیفہ دس دینا وا
ہاں ابا جی وہ وظیفہ کی ہے تے میرے آقا نے فرمایا اے میری بیٹی فاطمہ جدو رات نو اپنے بستر تے سو لگے تیے ادو 33 دفعہ پڑھ لیا کر سبحان اللہ۔ اس کانفرنس دے اندر آن والی میری اسلامی ماں، میری بہن، میری پیاری بیٹی خون کھول کے اپنے دل دی دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جا۔ کدی شکوہ نہ کری اپنے خاوند دا، کدی شکوہ نہ کری اپنے بڈھے باپ دا، کدی شکوہ نہ کری اپنی بڈھی ماں دا۔ کوئی باپ نہیں چاہتا میری بیٹی دا وقت آ جائے، کوئی ماں نہیں چاہتی میری بیٹی دا گھر ایسا بن جائے۔ تیرے مقدر دی بات ہے، تیرے مقدر نہ تیرے باپ نے بنائے نے، تیرے مقدر نہ تیری ماں نے بنائے نے۔ اور ایک ہوئی تے وجہ جدو بچی دا نکاح ہوندہ ہے، بچی نو توڑیا جاندہ ہے، ادو کدی ماں کلیجے لا کے بچی دے رون دیئے، کدی باپ اپنی لختے جگر نو اپنے کلیجے لا کے تے روندہ نظر آندہ ہے۔ اور بیٹیاں والو پہنا والیو انہوں پتہ ہے جنہیں منظر ویکھے ہے، جنہیں بچی نو جمعیاں پالیا جوان کر کے 18-20 سال دی بیٹی نو آج راوہ دا مسافر بنا لگے ہے۔ آج اپنی کر دی 4 دیواری وچوں کڈ کے او دوسرے دروازے تے رب دے رسول دا حکم مان کے تورن لگے ہے۔ اور کدی او منظر تے ویکھیا کر کسے گھر وچوں جنازہ اٹھ دائے، کسے دے باپ دا جنازہ اٹھ دائے، کسے دے بھائی دا جنازہ اٹھ دائے، کسے دی بیٹی بہن دا جنازہ اٹھ دائے، شاید انہیں روندے تینو بندے عورتاں جنازے تے نظر نہ آمدے ہو۔ اور جدو کسے دی بیٹی نو رخصت کیتا جاندے، نکاح پڑھا کے توریا جاندے، او دو بیبیاں روندیاں نے، ماں روندی ہے تے پین رو رہی ہے۔ رون دی وجہ کی ہے؟ اوے اس وجہ نال نہیں روندے کہ اسی شادی کیوں کر دیتی ہے، نکاح کیوں کر دیتا ہے، نکاح تے کرنا ہی کرنا ہے۔ اوے بچی نو توڑ دیا آج ماں آسو بہان دیئے تے اس واسطے اگلے دیوارے جا کے میری بیٹی دی قسمت کیسی بڑھ جائے، میری بیٹی دے مقدر کیسے بڑھ جائے۔ مقدر کوئی نہیں جاندا تے میرے آقا نے فرمایا اے میری بیٹی فاطمہ جدو رات نو سو لگے ادو 33 دفعہ پڑھ لیا کر سبحان اللہ، 33 دفعہ پڑھ لیا کر الحمدللہ، 34 دفعہ پڑھ لیا کر اللہ اکبر۔ اے میری بیٹی فاطمہ اے وظیفہ کر کے سو جائیں گی، اے وظیفہ تیرے واسطے غلامہ نالو بہتر ہو جائے گا۔ تے سیدہ فاطمہ نے اپنے ابا جان دی اس وصیت نو اپنے دل دیاں تختیاں تے لکھ لے آئے۔ آپ دے داماد حضرت علی فرماندے نے جدو اللہ دے پاک پیغمبر ساڑھے گھر آکے وظیفہ دس دیتا ہے تے میری زندگی دی کوئی رات ایسی نہیں جدو میں بستر تے لیٹیا ہوا تے نبی دا دسیا وظیفہ نہ کیتا ہوئے۔ اے ایسا نو صحابہ جنہ نبی دی بات نو اپنایا ہے، اپنے سینے لگایا ہے، اور نبی دی بیٹی فاطمہ فرماندیاں نے میں اپنے ابا جان دا دسیا وظیفہ جدو پڑھنیا رات نو سو لگیا، میں جنی بھی کم کر کے تھکی ہوندی رات وظیفہ پڑھ کے سو جاندی۔ اللہ وظیفے دی برکت نال میریاں ساریاں تھکاوٹائی دور کر دیندہ۔ تائی تے اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ حضرات نمونہ بنا میرے پیغمبر دے نکاحانوں، نمونہ بنا اپنی بیٹی دے نکاح دے
دے موقع تے میرے پیغمبر دیاں بیٹیاں دے نکاحاں ان رشتے دا انتخاب ہو گیا ہے۔ ہاں ہاں جدو رشتے دا انتخاب کرن دا پروگرام بناندہ ہے ادو ساڈے اندر جہلیت کتنی ہے، ساڈے اندر ہندوؤں دی رسم کتنی ہے، ساڈے اندر کھتریاں دی رسم کتنی ہے۔ اسلام دا آدر کی ہے، غیر محرم مرد عورت ایک دوسرے نو دیکھ سکدا نہیں دیکھ سکدا۔ ہونے در بچے والا رشتہ دیکھن واسطے جاندا ہے تے پتہ ہی کسے ماموں نو نال لے کے جا رہے ہیں، بچے دے چاچو نو نال لے کے جا رہے ہیں، بچے دے استاد نو نال لے کے جا رہے ہیں، بچے دے پیر نو نال لے کے جا رہے ہیں۔ بچی والے دے گھر جاندا ہے تے جا کے آمدہ جی بچی دکھا دیو۔ اسلام نے کیا ہے جیڑے لڑکے نال نکاح کرنا ہے، جیڑے لڑکے واسطے رشتے دا انتخاب کرنا ہے او تے ایک نظر اس لڑکی نو دیکھ سکتا ہے، انہوں نہیں وکھاندے، انہوں وکھاندے آندہ ہے میں بغیرت ہاں، او تے تینوں غیرت ہے۔ اس لڑکے دا بھائی جا کے ویکھے تے تینوں غیرت نہ آوے، اس لڑکے دا باپ جا کے ویکھے تے تینوں غیرت نہ آوے۔ اس لڑکے دا باپ اس بچی واسطے غیر محرم ہے، اس لڑکے دا بھائی اس بچی واسطے غیر محرم ہے، اس بچے دا ماموں ان دے واسطے غیر محرم ہے۔ اسلام اجازت نہیں دیندہ اور تو تے بنیادی اسلام دی مخالفت بن لئیے۔ اجے رشتہ ہویا نہیں، اسلام دی مخالفت کر کے تو بنیاد بننی ہے۔ اس واسطے غیر محرم مرد چاہے بچے دا باپ ہوئے، بچے دا چاچا تایا ہوئے، بچے دا ماموں ہوئے، بچے دا بھائی استاد پیر ہوئے، وہ غیر محرم بچی دا چہرہ ویکھ سکدا۔ اسلام اجازت نہیں دیندہ، ہاں کوئی عورت جا کے دیکھ سکتی ہے۔ اسلام دی مخالفت نہ کر۔ رب نے کی فرمایا ہے، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، او ایمان والے ہو اسلام دے اندر پورے پورے داخل ہو جاؤ۔ ان رشتہ طے ہو گیا ہے۔ اسلام نے نکاح بڑا آسان کر دیتا ہے۔ اگر اسلام دے اندر رہ کے بندہ شادی کرے تے کوئی مشکل نہیں جے، اسلام اندر رہ کے بیٹے دی شادی کرے تے کوئی مشکل نہیں، اسلام اندر رہ کے بیٹی دا نکاح کرے تے کوئی مشکل نہیں۔ پر ایتے حالات بدل گئے، اسی اسلام نو بھول گئے اور ساڈے محلے اندر اگر کسے بیٹے دا نکاح ہوئے، کسے بیٹی دی شادی ہوئے، پورے شہر نو پتہ چل جاندا ہے۔ پر میرے پیغمبر دے نکاح ویکھ لے حضرات کڈی سادگی دے نال میرے محمد دا نکاح ہو رہا ہے۔ حضرت صفیہ کو رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی بیوی ہے تے مومنہ دی ماں ہے۔ حضرت صفیہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے نبی دا نکاح کسے شادی حال وچ ہویا، اپنے گھر وچ بھی نہیں ہویا۔ او کتنی بڑی سادگی ہے، میرے نبی دا نکاح حضرت صفیہ نال ہویا ہے تے ایک سفر دے اندر ہی ہو گیا ہے۔ سفر دے اندر ہی میرے نبی دا حضرت صفیہ نال نکاح بھی ہو گیا ہے تے سفر دے وچ ہی اللہ دے نبی نے ولیمہ بھی کر دیتا ہے۔ نکاح بھی سفر وچ تے ولیمہ بھی سفر دے اندر، کتنی سادگی ہے اسلام دے اندر۔ اے تے میرے نبی نے تے نبی دا صحابی ویکھ لے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ ایک دن میرے نبی دے سامنے آ گئے میں تے انج کپڑیاں دے زرد رنگ لگیا ہویا ہے، نشان رنگ دے لگے نے تے اللہ دے پاک پیغمبر فرماندے نے
अब्दुर्रहमान खैर अज कपड़े बड़े अच्छे पाए ने ते कपड़ियां ते निशान लगे हुए ने। हजरत अब्दुर्रहमान आंदे ने अल्लाह दे नबी जी मैं शादी कर लईए। की कर लईए? मैं शादी कर लईए महबूबा, मैं निकाह कर लिया है। किधरे मदीने तो बाहर जाके निकाह नहीं कीता ते मदीने दी आबादी कोई बहुत बड़ी आबादी नहीं। और मलके कला वाले तेरे महल्ले जिन्नी भी मदीने दी उदो आबादी नहीं सी। हजरत अब्दुर्रहमान ने मदीने रह के निकाह कीता है ते मेरे नबी नू पता लग्या ओए मुरीद ने निकाह कीता है ते पीर मुहम्मद नू पता नहीं लग्या। शागिर्द निकाह कीता है उस्ताद मुहम्मद नू पता नहीं लग्या। सहाबी निकाह कीता है ते मेरे आका नू पता नहीं लग्या। हजरत अब्दुर्रहमान आंदे ने अल्लाह दे नबी मैं शादी कर ली है, मैं निकाह कर ले आए ते इतना हक मैर आका दा सहाबी कहंदा ओए खजूर दी गठली दे बराबर मैं सोना दे के इस औरत दे नाल निकाह कर लिया है। ते मेरे आका फरमांदे ने ए अब्दुर्रहमान प्यारिया निकाह हो गया ते हुण इंज कर वलीमा भी कर ले। वलीमा जरूर कर पावे एक बकरी दा ही कर ले। हुण मदीने रह के किन्नी सादगी दे नाल नबी दा सहाबी निकाह कर रहे है। और सहाबी भी कोई आम नहीं, अशरा मुबशरा सहाबा विचों और सहाबी भी नौजवाना। तेरी जवानी नू मैं की करा, मेरे मुहम्मद ते सहाबी तो वध के तेरी जवानी, तेरी इज्जत, तेरा मुकाम, तेरा मर्तबा नहीं हो सकता। मेरे पैगंबर दा सहाबी है और सहाबी भी वो मालदार है। हजरत अब्दुर्रहमान फरमांदे ने मेरे वास्ते नबी दुआ फरमाई, बरकत दी और मैं पत्थर भी चुकदा सा ते पत्थर दे थल्लों भी अल्लाह मेरे वास्ते सोना पैदा कर देंदा सी। कोई गरीब सहाबी भी नहीं सी, मालदार सी। पर शादी निकाह दे मौके ते फजूल कोई रस्म की थी, निकाह कर लिया है। मदीने रह के नबी पाक नू पता लग्या ते मेरा नबी नाराज भी होया। मेरे नबी नाराज होए, हुण ते मौलवी नाराज हो जाता है। जनाब निकाह कर लिया, मैनू याद ही नहीं रखिया। हाँ याद तो तद रखना है जेब में 5000 का नोट पैना। मौलवी नाराज हो जाता है, उस्ताद शागिर्द ते नाराज हो जाता है, अज दा पीर मुरीद ते नाराज हो जाता है। जनाब निकाह किया मैनू भुल ही गए हो, मैनू याद ही नहीं रखिया। और शागिर्द आंदा उस्ताद साहब निकाह पढ़ा, मुरीद आंदा पीर साहब निकाह पढ़ा। और ईमान नाल दसो मेरे पीर मुहम्मद तो वध के अजमत वाला कौन हो सकता है? बरकत नहीं सी होनी। पर सहाबी ने निकाह पढ़वा लिया है, नबी पाक नू मदीने रह के पता लग्या। ईमान नाल दसो इस्लाम अंदर निकाह करना कितना आसान है। अगर आज असी इस मुआशरे के अंदर सुन्नत के मुताबिक निकाह करिए, इस्लाम के मुताबिक निकाह करिए, ते किसे बेटे किसे बेटी वाले ते शादी करना कोई मुश्किल काम नहीं है। ते अब्दुर्रहमान है एक नबी दा परवाना और वेख लै, ए हजरत जाबर कहो रजी अल्लाह ताला अन्हो। एक दिन मेरे आका दे सामने आए, तरो ताजा ने जिस्म ते कपड़े अच्छे पाए ने, ते मेरे आका फरमांदे ने जाबर खैर अज बड़ा नाता धोता नजर आना है। जाबर अज कपड़े बड़े अच्छे पाए ने। हजरत जाबर आंदे ने सोने मैं शादी कर ली है, मैं निकाह कर ले आए। ते मेरे आका फरमांदे ने जाबर किंदे नाल निकाह कीता ही? जवान लड़की नाल, बेवा औरत नाल, किंदे नाल निकाह कीता ही? हजरत जाबर आंदे ने सोने
میں ایک بیوہ عورت نال نکاح کر لیا ہے، عمر والی تے بیوہ عورت ہے۔ میرے آقا فرماندے نے جابر اگر تو جوان تے کواری لڑکی نال نکاح کردا تے تواڈے دو دی زندگی دا سکون کچھ ہور بن جاندا۔ جدو میرے آقا نے اے بات کہی نا، حضرت جابر دیاں اکھاں بھارے آندیاں نے، اکھاں وچوں آنسو ڈل پے نے تے آندے نے سونیا تانوں پتہ ہے میدان احد اندر میرے باپ عبداللہ شہید ہو گئے نے، میرے باپ دے ہاتھ پیر کافر کٹ دیتے سر تے میرے محبوبہ میرا باپ شہید ہو گیا ہے تے جان والا میرا باپ میرے گھر اندر 9 بیٹیاں چھڑ کے گیا ہے، 9 بیٹیاں میرا باپ یتیم کر کے گیا ہے، میریاں 9 پہنا میرے گھر اندر نے۔ اللہ دے نبی اگر میں کواری تے جوان لڑکی نال نکاح کردا تے میریاں 9 پہنا اندر کچھ جوان نے تے کچھ بچیاں نے، اگر اینا جڈی نال میں نکاح کردا تے میریاں پہنا نو کپڑے کون تو کے دیں دی؟ اے اللہ دے نبی اگر میں کسے جوان لڑکی نال نکاح کر لیندا تے میریاں پہنا نو کھانا کون پکا کے دیں دی؟ اللہ دے رسول اینا پہنا دی وجہ نال میں ایک بیوہ تے عمر والی عورت نال نکاح کیتا ہے۔ میرے آقا فرماندے نے جابر تو بڑا ہی اچھا کیتا ہے، بیوہ عورت نال اپنیاں پہنا دی وجہ نال تو اگر نکاح کر لے آئے۔ لوگوں جیڑی گل میں سمجھانا چاہنا وہ بات وے مدینے رہ کے حضرت جابر نے نکاح کر لیا، شادی کر لئیے، پر میرے آقا نو پتہ لگیا ایڈی سادگی نال شادی ہو گئی ہے، ایڈی سادگی نال نکاح ہو گیا ہے۔ بخاری اندر موجود ہے، حضرت سال بن سعد رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے اللہ دے نبی انج بیٹھے نے، ایک عورت آئی ہے، ایک بی بی آئی ہے تے میرے آقا نو آ کے کہہ لگی آندی ہے اللہ دے نبی میں چاہنیاں کہ تسی میرے نال نکاح کر لو۔ اللہ دے رسول میں تو آڈے نکاح وچانا چاہنیاں، عورت آپ میرے نبی کو لائی ہے تے میرے تے تو آڈے پاک پیغمبر بڑیاں خیرتاں والے تے بڑیاں شرما والے سر۔ اللہ دے نبی نے انج اپنی نظر چکی ہے، عورت جسم تے ایک نظر ماری ہے تے میرے آقا نے نظر نو نیویاں کر لے آئے۔ اللہ دے نبی نے نظر دوبارہ نہیں چکی، آقا خاموش ہو گئے، بی بی کھلوتی ہے، کھلوتی رہی ہے، میرے نبی نے کوئی جواب نہ دیتا۔ ایک صحابی کول بیٹھا ہے بڑا مارا، انہیں سمجھے ہے اللہ دے نبی دا ارادہ نہیں بنیا تے مارا تے غریب جیا صحابی آندہ ہے اللہ دے نبی جے تو آڈا نکاح دا ارادہ نہیں تے اس بی بی نال میرا ہی نکاح کر دیو تے میرے آقا فرماندے نے ٹھیک ہے تیرے کول کوئی چیز ہے وے حق مہر دین واسطے کوئی چیز ہے تے جا اپنے گھر دے اندر کوئی چیز تلاش کر کے لیا آندہ اللہ دے رسول میرے کرتے چیز ہی کوئی نہیں کڈا کو غریب انسان ہوئے گا میرے آقا فرماندے نہیں او پروانیاں جات زینہ کار وچ تلاش کر چلو لوہے دی انگوٹھی مل جائے تے لوہے دی انگوٹھی لیا بی بی نو حق مہر دے کے تیرا نکاح کر دینا اے مارا صحابی کر جاندہ ہے کر ویکیا تے لوہے دی انگوٹھی بھی نظر نہ آئی میرے آقا دے کول آئے اندے محبوبہ لوہے دی انگوٹھی بھی کوئی نہیں تے آقا فرماندے نے پھر کی کرنا ہے صحابی آندے اللہ دے نبی میرے کولا ایک چادر ہے میرے کولا ایک چادر ہے ادھی چادر میں رکھ لینا ادھی چادر اس بی بی نو دے دیو میری ادھی چادر دا حق مہر بن جائے تے
میرے آقا فرماندے نے او پروانیا ادھی چادر نہ تیرے کم آوے نہ اس عورت دے کم آئے آقا خاموش ہو گئے نے اے صحابی بھی خاموش کول کھلوتا ہے انج واپس جان لگے ہے میرے آقا نے بلایا ہے آقا فرماتے نے واپس آنا اللہ دے نبی اس جوان نو بلایا ہے تے میرے آقا نے فرمایا مینوں اے تے دسنا تینوں کوئی قرآن دا حصہ یاد ہے قرآن اور اے نہیں آکھیا اور تینوں کوئی گانے یاد نے تینوں کوئی گلوکار دے ترانے یاد نے میرے آقا فرماندے نے او پروانیا مینوں اے دسنا تینوں قرآن یاد ہے قرآن دا کچھ حصہ یاد ہے تے صحابی آندا ہے اللہ دے نبی فلا فلا سورت قرآن دی مینوں یاد ہے تے میرے آقا فرماندے نے ان دے بدلے اس عورت نال میں تیرا نکاح کر دینا تے اس بی بی دا حق میرے صورتاں ہون گیا اینوں قرآن دیا صورتاں تو یاد کرا چڑی قرآن دیا صورتاں حق مہر بن کے میرے پیغمبر نے نکاح کر دیتا ہے لوگوں کتنی سادگی نال نکاح پتہ لگیا نکاح اسلام اندر مشکل کوئی نہیں لڑکے واسطے مشکل کوئی نہیں لڑکی واسطے مشکل کوئی نہیں اوے تے نبی دے صحابی نے میں آخری گل کرا تے گل مکا دیواں گلاں تے بڑیاں نے واقعات تے بڑے نے اسلام دی تاریخ اندر اے تابی نے سعید بن مسیب کہو رحمت اللہ علیہ اے تابی نے اینا صحابیہ دا چہرہ ویکھے صحابیہ کولو علم حاصل کیتا ہے اور جوانہ کوئی عام بندہ نہیں اور سیال کوٹ دے نوجوان سیال کوٹ دے تاجرہ سیال کوٹ دے مالدارہ عزت والیا سعید بن مسیب کوئی عام انسان نہیں اور تابعیہ دے سردار نے سعید بن مسیب کوئی عام انسان نہیں اور صحابہ دے شگرد نے سعید بن مسیب کوئی عام انسان نہیں اور سعید بن مسیب دے نکاح اندر حضرت ابو ہریرہ دی بیٹی آ چکی ہے بیوی سعید بن مسیب دی ہے اور بیٹی حضرت ابو ہریرہ صحابی دی ہے اے او سعید بن مسیب ہے وقت دا حاکم عبد الملک اس دا بیٹا شہزادہ ولید ہے ولید بن عبد الملک اے بادشاہ نے اپنا ایک قاصد بھیجیا جناب سعید بن مسیب دے کول جا کے پوچھ کے آؤ میں اپنے شہزادے واسطے سعید بن مسیب دے بیٹی دا رشتہ جانا قاصد آیا ہے آکے آمدہ سعید بن مسیب جی بادشاہ نے مینوں بھیجے آئے عبد الملک بادشاہ نے مینوں تواڈے کول بھیجے آئے بادشاہ نے کیا ہے تواڈی بیٹی نیکو کار حافظہ بیٹی دین والی کاریہ محدثہ بیٹی دا سعید بن مسیب دے کولو وقت دا بادشاہ عبد الملک جیڑا ہے اپنے شہزادے ولید بیٹے واسطے رشتہ مانگ دائے میں صدقے جاواں ان ایمان نال ذرا سوچ دے زینا اور تیرے سیال کوٹ دا چیئرمین ہوئے ان دے وال اگر کوئی تیرے ملک دا وزیر رشتہ واسطے پیجے جاؤ نہ کولو بیٹی دا رشتہ مانگو انہیں تے انتظار ہی نہیں کرنی خوشی نال پھول جائے گا لیکن دین والا دین دیکھ دائے دین والا دولتہ نہیں دیکھ دا دین والا مربع کوٹھیاں نہیں دیکھ دا اور دین والا بادشاہیاں دے تاج نہیں جیویندا سعید بن مسیب رحمت اللہ علیہ نو جدو ایک قاصد آگے کیا تے فرماندے نے جا بادشاہ نو کہہ دے میں اپنی بیٹی دا رشتہ تیرے بیٹے واسطے دے سکدا میں نہیں رشتہ دینا وہ قاصد حیران ہو گیا سعید بن مسیب وال ویکھن لگ پیا آمدہ جناب خیر تے ہے نا ذرا سوچو تے صحیح اور وقت دا بادشاہ تو آڈے کولو اس بیٹی دا رشتہ مانگ رہی ہے سعید بن مسیب فرماندے نے میں جاننا میں سمجھنا
دینا میرے کول بادشاہ اپنی بیٹے واسطے رشتہ منگدا ہے پر میں بادشاہ دے بیٹے نال اپنی بیٹی دا رشتہ کرنا نہیں کرنا اے تابی سعید بن مسیب نال ایک دن درس حدیث پڑھا رہنے مسجد نبوی دے اندر میرے پیغمبر دے مصلے تے بہ گئے لوگاں نو حدیث پڑھا رہنے اور اس حدیث دے درس اندر ایک نوجوان عبداللہ بن ابی وداع بھی نوجوان حدیث دا علم حاصل کر دائے کئی دن گزرے نے اے عبداللہ بن ابی وداع جیڑا ہے اس حدیث دے سبق وچ نظر نہ آیا ایک دن شاگرد آگے آئے حضرت سعید بن مسیب رحمت اللہ علیہ فرمان دینے او بیٹا کی گالے کنے دن گزر گئے نے تینوں میں حدیث دے درس وچ نہیں ویکھیا شاگرد نے ادب دے نال اپنی نظر چکائیے چہرہ نیواں کیتا ہے ہم دینے استاد جی گالے وے میری بیوی فوت ہو گئی سی میری بیوی اللہ نو پیاری ہو گئی اس غم صدمے دے اندر میں سبق پڑھن واسطے نہیں آ سکیا حضرت سعید بن مسیب فرمان دینے اے میرے بیٹے شاگرد اگر تیری بیوی فوت ہو گئی سی سانو کیوں نہیں دسیا بیٹا سانو دس دا اسی بھی تیرے غم وچ شریک ہو جاندے اللہ اگلی گل تے ذرا غور کر سیال کوٹیا او بیٹیاں والو پہنا والو اس تابی سعید بن مسیب دی اگلی بات تے ذرا غور کر آپ فرماندے نے بیٹا عبداللہ میں نوے تے دسنا بیٹی بیوی تے فوت ہو گئی ہے اگے شادی کر لئی ہے کہ نہیں کیتی نکاح کر لیا ہے کہ نہیں کیتا اے جوان شاگرد اکھاں تھلے کیتیاں نے آمدے نے استاد جی میں تے ایڈا ماڑا وا ہن پلا مینوں کون بیٹی دا رشتہ دے گا میرا نکاح شادی کیویں ہو جائے گی سعید بن مسیب فرماندے نے اے عبداللہ میں تیرے نال اپنی بیٹی دا نکاح کر دینا ہائے ہائے کون اور جس بیٹی دا رشتہ وقت دا بادشاہ اپنے بیٹے واسطے مگ رہا ہے باپ نے بادشاہ نو رشتہ نہیں دیتا کس غریب انسان تے نال وقت دیتا بھی سعید بن مسیب اپنی بیٹی دا رشتہ کرن لگ دینے فرمان دینے عبداللہ بن وداع میں اپنی بیٹی دا تیرے نہ رشتہ کر لوا تینوں قبول ہے اے عبداللہ بن ابی وداع فرمان دینے میں سوچن لگ پیا میں کیا تے میرے استاد دا مقام کیے میری حیثیت کیے تے سعید بن مسیب دا مرتبہ کیتے ہوئے میں ہاں کر لئیے او ایک سادگی کنی ہے تے اے شاگرد کہندہ تھوڑی دیر گزر گئی ہے سب تو فارغ ہو گیا تے سعید بن مسیب مسجد نبوی تھی اندر اے نا شاگردان دے سامنے میرا ہاتھ پکڑے آئے اپنے ہاتھ تے ہاتھ رکھ گئے ہاتھ میرا پکڑے آئے تے خطبہ پڑھ لگ پہنے خطبہ پڑھ کے تے سعید بن مسیب فرمان دینے اے بیٹا میں تیرے نال 3 درمہ دے بدلے حق مہر دے 3 درم دے کے اپنی بیٹی دا نکاح کر چھڑے آئے اپنی بیٹی دا تیرے نال نکاح کر دیتا ہے ادھر پوچھے آئے تینوں میری بیٹی قبول ہے میں اپنی بیٹی دا تیرے نال نکاح کر دیا بچے نے ہاں کر لیے تے سعید بن مسیب دیری نہیں لگائی اے نہیں سوچیا بچی دا چاچا آ جائے تایا آ جائے آج تے سیاپے اینا رشتیاں نے پائے نے ماما نہیں ویکے گا
تے نک نہیں رہندا چاچے تائے رشتہ نہ ویکھن تے نک نہیں رہندا سعید بن مسیب نے ویکھیا تے دین اسلام نو ویکھیا ہے نکاح کر دیتا ہے اے عبداللہ بن ابی ودا فرماندے نے میں اٹھیا تے اپنے گھر چلا جانا میں اپنے گھر چلا گیا اور سعید بن مسیب نکاح کر لیا اے اپنے گھر وال چلے جاندے نے تے جدو اپنے گھر پہنچے تے کی ویکھیا ہے سعید بن مسیب دی اے نیکوکار بیٹی اللہ دا قرآن کھولیا تے قرآن دی تلاوت پہ کر دیئے اللہ ساڑیاں بیٹیاں نو انج دا ایمان نصیب فرما دے سعید بن مسیب نے ویکھیا ہے کہ میری بیٹی قرآن دی تلاوت پہ کر دی ہے تے آپ فرماندے نے میری بیٹی قرآن پڑھنی پئی ہے تے قرآن دی کوئی سمجھ بھی آئی ہے کہ نہیں آئی تے بیٹی اس ویلے قرآن دی آیت کیڑی پڑھ دی ہے وَمِنْهُمْ مَنْ يَقُولُ رَبَّنَا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار آندھی میری ابا جان میں قرآن دی آیت پڑھی ہے اے میرے ابا جان قرآن دی آیت دے ایک حصے دی تے میں نو سمجھ آ گئی ہے پر دوسرے حصے دی میں نو سمجھ نہیں آئی باپ آندے نے میری بیٹی کیڑے حصے دی سمجھ آئی ہے اب یہ میرے ابا جان اے تے میں نو سمجھ آ گئی ہے کہ آخرت نو اللہ ذوالجلال جنت دا ایمان والے نو انعام دے دے گا جنت دے دے گا جنت دا آرام دے دے گا اے میرے ابا جان ربنا آتنا فی الدنیا حسنۃ اس جملے دی اس آیت حصے دی سمجھ نہیں آئی تے سعید بن مسیب اپنی نیکوکار بیٹی دے ہاتھ تے امجے سر تے ہاتھ رکھے ہے تے آمتے نے میری بیٹی اس آیت دی سمجھ میرے کو لے لے امدہ مطلب ہے کہ دنیا دی اندر کسے بندے نو نیک عورت دا مل جانا تے کسے نیک عورت نو نیک خامد مل جانا ایس آیت دے حصے دا مطلب ہے ان دے واسطے دنیا بہتر ہے جنو دنیا اندر نیک عورت مل جائے جس عورت نو نیک خامد مل جائے تے نال فرماتے نے میری بیٹی آج میں ایک نیکوکار جوان نال تیرا نکاح کر دیتا ہے باپ دی بات تے بیٹی خوش ہو گئی اور ایک گالے بھی سمجھ لے بیٹی دی رضا مندگی تو بغیر نکاح ہو سکتا بیٹی کو لو پوچھے اے نہیں کہ کسے بڑھے دے نال مالو دولت دی وجہ نال اپنی جوان بچی دا تو نکاح کر دے اور بچی راضی نہ ہوئے اگر بچی دی اجازت تو بغیر کوئی باپ اپنی بیٹی دا نکاح کرے گا اسلام اس نو نکاح سمجھدا ان دا نکاح نہیں ہو سکتا جتنی دیر بچی کو لو اجازت نہ لئی جائے سعید بن مسیب آندے نے میری بیٹی میں تیرا نکاح کر دیتا ہے عبداللہ بن ابی ودا فرماندے نے میں تے اپنے گھر چلا گیا تے سوچن لگ پیا میرے استاد سعید بن مسیب نے اپنی بیٹی دا نکاح کر دیتا ہے میرے کول تے شادی واسطے اخراجات کوئی نہیں فرماندے نے میرے گھر دی حالت ہے کھان واسطے سالن کوئی نہیں انی غربت میں ایک پیالی مٹی دے پیالے اندر سکے روٹی دے ٹکڑے رکھ کے ان دے تے زیتون دا تیل پا کے وہ روٹی دے ٹکڑے نرم کر کے کھا رہا انی دیر نو میرا دروازہ کھٹ کے آئے میں پوچھیا کون
نے میرے دروازے تے آن والا تے باری مینوں جواب ملدا ہے میں سعید بن مسیب آیا وا اے عبداللہ شاگرد فرماندے نے میں پریشان ہو گیا سوچ لگ پیا شاید میرے استاد نے اپنی بیٹی دا میرے نال نکاح کیتا ہے بیٹی راضی نہ ہوئی ہوئے استاد مینوں جواب ایڈی جلدی دین واسطے آ گئے فرماندے نے میں سوچو بچار اندر اٹھیا تے میں دروازے تے آیا میں اپنے دروازے دی کنڈی نو کھولیا تے کی ویناواں ادھر استاد کرے تے ادھر استاد دی جوان بیٹی بھی کھڑی ہے ادھر استاد کھڑا سیال کوٹیا ادھر استاد کھڑا تے چند گھنٹے جس لڑکی بیٹی نال اس جوان دا نکاح کیتا ہے انہوں باپ سعید بن مسیب آپ ہی لے کے اپنے دماد دے دروازے تے چلے گئے نے آمدے نے اے پیارے عبداللہ بیٹا آج میں تیرا بیٹی نال نکاح کیتا سی تے بیوی تو بغیر زندگی نہیں گزر دی میں آپ ہی بیٹی نو لے آیا تیری بیوی بن گئی ہے تے تسی اپنے گھر وچ آرام دی زندگی گزارو عبداللہ بن ابی وداع فرماندے نے میں تے ہکا بکا رہ گیا اے سعید بن مسیب آپ ہی اپنی بیٹی تے میری بیوی نو لے کے آ گئے نے سعید بن مسیب اپنا قدم اگے نہیں رکھیا کار نہیں ویکھیا جتھے بیٹی نو تورے ہے او تے کھانوں بھی کچھ ہے کہ نہیں او تے سون نو بستر بھی ہے کہ نہیں سعید بن مسیب نے ایمان دی دولت ویکھیے دین دی دولت ویکھیے بیٹی نو دروازے تو داخل کر کے تے باپ اپنے قدم پیچھے موڑ لیندے تے نال برکت دیاں دعاواں دے جاندے نے بیٹی تے اس داماد نو سعید بن مسیب برکت دی دعا دے کے واپس چلے گئے اے عبداللہ بن ابی وداع فرماندے نے میں بیوی نو کر بٹھایا میں اپنی چھت تے چڑھ گیا آنڈیاں گوانڈیاں نو میں آواز دینا وا کہ میری شادی ہو گئی ہے میں نکاح کر لیا ہے میری بیوی میرے گھر آ گئی ہے تے ذرا بیویوں میرے گھر آیا جے بیویاں دیا نے واہ عبداللہ بھلا تینوں کنے بیٹی دینی ہے تیرے نال نکاح کنے کرنا ہے تے جدو اگلی گل کہی ہے آندے نے او بیویو کیوں حیران تے پریشان جے میری بیوی او بنی ہے جیڑی سعید بن مسیب دی پیاری بیٹی ہے بیٹی تے نال میرا نکاح ہو گیا ہے بیویاں حیران ہو گئیاں اے سعید بن مسیب دی تے او بیٹی ہے جن دے واسطے بادشاہ نے اپنے شہزادے واسطے رشتہ منگے ہے تے نہ بادشاہ نو رشتہ نہیں سے دیتا تیرے جا غریب بندے نو بھلا کیویں سعید بن مسیب اپنی بیٹی دا نکاح دے سکتا ہے آمدے نے چلو آ جاؤ تے آ کے ویکھ لو بیبیاں آئیاں نے تے واقعی سعید بن مسیب دی بیٹی عبداللہ بن ابی وداع دی بیوی بن گئی ہے بیٹیاں نے گلہ باتاں ہوئیاں عبداللہ بن ابی وداع فرماندے نے کچھ دن گزر گئے تے میں اپنی بیوی نو کہہ لگیا سعید بن مسیب دی بیٹی نو کہہ لگیا کنے دن گزر گئے نے میں نہیں جا سکیا اور نہ افسوساتے میں تعلیم دی مجلس وچ نہیں جا سکیا تے سعید بن مسیب دی بیٹی او اینا دی بیوی اگو پتہ کی آندی ہے میرے سر دے تاج میرے خاوند مسجد نبوی اندر کادے واسطے جانا جے ایک کہن لگے میں تو آڈے باپ کو لو دین دا علم حاصل کرن واسطے لوگو اس بیوی نے جواب کی دیتا اگر علم حاصل کرنا ہے میرے باپ دی مجلس اندر بیٹھ کے پھر علم واسطے نہ جا میں سعید دی بیٹی کو لو یہ باپ والا علم حاصل کر لے میں ہی تینوں علم پڑھا دیں دیا اور لوگوں دیندار عورت قابطی قراریہ حافظہ عورت ہے محدث دی محدثہ بیٹی حافظہ
عورت ہے کہنے لگی میرے کول بیٹھ جاؤ جیڑا علم باپ کو سکھنا جے وہ علم میں حاصل کیتا ہے تو انہوں علم میں پڑھا دے نہیں ہاں حضرات بیٹی کس دی ہے اور بیٹی بھی دے ابو ہریرہ تے بیٹی دی بیٹی ہے اے کوئی معمولی خاتون دا دودھ پین والی بیٹی دے نہیں حضرات وقت بہت ہو گیا ہے جیڑی بات میں تیرے تک پہنچانا چاہنا کہ اسلام اندر نکاح کرنا کوئی مشکل مرد واسطے عورت واسطے اسلام اندر نکاح کرنا بڑا آسان ہے لیکن آسان نو اسی نہیں اختیار کیتا اسا آپ اپنے آپ دے اتنے بوجھ اتنیاں مشقتہ ڈال لیا نے وہ صرف اس بنا کے ساڑھے شادی نکاح دے موقع دے ہندوہ دیاں رسمہ کھتریاں دیاں رسمہ اپنے شادی نکاح دے موقع دے اسا اختیار کی دیا پیغمبر دا نمونہ پیغمبر دا اسوہ حسنہ اسا چھڑیا دین تو اسا منہ پھیریا اور ان دی وجہ ہے کہ آج کران دے اندر بچے جوان عمرہ ڈھر رہیاں نے بچیاں جوان نے اے نکاح نہیں کر رہا ایسے ہی بات ہے کہ بچہ اپنے قدمہ تے کھلو جائے لے تو بچے نو قدمہ تے کھلار دا رہے انہی دیر جوان پاویں زنا تے آمادہ ہو جائے بد نصیب تو وقت نال بیٹے دا نکاح نہ کرے بیٹی دا نکاح نہ کرے اگر کدرے اللہ دی بغاوت کر بیٹھے گناہ بے حیائی کر بیٹھے تے اونا دے نال تو پورا مجرم گناہ دے اندر ہوئے گا اس واسطے نکاح آسان ہے اور اے سنت ہے اے ادا کر اللہ تینو اس دے نال برکت عطا فرمائے گا معاشرے دی اصلاح ہو جائے اگر وقت دے نال لڑکے اور لڑکی دا نکاح ہو جائے تیرے معاشرے دے اندر بے شمار بے حیائیاں برائیاں ختم ہو سکتی نے او نوجوان جنہ دے نکاح نہیں کیتے جا رہے وقت نال اونا دی اکھ غیر لڑکی تے غیر عورت تے پہ رہی ہے اگر وقت دے نال اونا دا اسلام دے مطابق نکاح کیتا جائے تو نبی پاک نے جو فرمایا ہے نکاح دی برکت نال مرد دی نظر چھک جاندی ہے نکاح دی وجہ نال عورت دی نظر چھک جاندی ہے شرمگاہ دی حفاظت ہو جاندی ہے اللہ کو دعا ہے اللہ مینوں تے توانوں اسلام دے مطابق اپنے بیٹے اپنی بیٹیاں دا نکاح کرن دی توفیق عطا فرمائے اے نہ سوچیا کر کہ نک نہیں رہندا برات نہ جائے تے نک نہیں رہندا مہندی نہ جائے تے نک نہیں رہندا اے دماد نو سونے دی انگوٹھی نہ پائی تے نک نہیں رہندا موگی نہ بنائی تے نک نہیں رہندا کوڑی تے دلہے دلہن نو نہ بٹھایا تے نک نہیں رہندا سیال کوٹیا تو نک دے چکرہ ویچے سب کچھ بھی کر لے تے بلادری ویچ نک پھر بھی رہندا کیوں بھئی بلادری ویچ نک پھر بھی آندے نا کوئی پینڈ برات ٹر گئی تے نکاح ہو گیا روٹی ٹکر کھا لیا دلہن تیار ہو گئی باہر کڈن لگے تے وہ پینڈ دا دلہن دا پیو کہن لگیا بھی ساڑھا رواج ہے جے برات والے ہو اسی جدو کرو بچی نو توریے تے دلہے دے نال دلہن نو کوڑی تے بھا کے تورنے انہاں آگیا بابا اے حیوان ہے کدھرے کوئی نقصان نہ ہو جاؤ نہ نہیں کچھ بھی ہے میرا بلادری ویچ نک نہیں رہندا ساڑھی یہ رسم ہے تے جے میں اس دلہن اپنی بیٹی نو دلہے دے نال کوڑی تے نہ بٹھایا تے میرا نک اے نک دے سارے سیاپے نے انہاں کہا ٹھیک ہے بابا جی تو اڈا نک رہنا چاہیے چلو جی بٹھا لو کوڑی تے بٹھایا آگے دلہا بہ گیا پچھے دلہن بہ گئی تے جدو اے موقع ہوندہ ہے بیبیاں بندے بچے بہت زیادہ نکل دے نے کوڑی اگے ٹوری کوڑی ڈر گئی تے ملکے کلان دی وانی ذرا ڈونگی سی کوڑی لنگن لگی کوڑی ڈگ پئی تے دلہن پچھے جا پئی تے کوڑی اگے لنگ گئی جدو دلہن پچھے ڈگی تے دلہن دا لک ٹوٹ گیا بندے آکھیا برات والے بابا تینوں کیا سی نا آندہ آئیو خیر برات والو لک ٹوٹ گیا ہے تے کوئی گل نہیں پر میرا نک تے رہ گیا ہے دلہن دا لک ٹوٹ گیا ہے تے خیر ہے پر بلادری ویچ نک رہ گیا ہے یہ نک رکھ دیا پاوے چگے دا کاکھ نہ روے تے پرواہ نہیں کردہ نک رکھ دیا پاوے تیرے ایمان دا کاکھ نہ روے او برداشت کرنا ہے پر نک رکھ دا جا رہے ہیں اللہ میں نے توانو عمل دی توفیق عطا فرمائے اسلام دے مطابق ساڑھا ہر طریقہ ہر عمل
اگر ہو جائے تو اسلام بڑا آسان ہے، انشاءاللہ دنیا دے بھی کامیابی آخرت نو بھی کامیابی۔ میں حضرت مولانا ملک منیر صاحب انہاں دے رفقا دا دل دیا تھا گرائیاں دے نال شکر گزار ہاں کہ نہ میرے جیسے نکمے ادنا جے انسان نو بلایا دعوت دیتی ہے۔ اللہ کل دعا ہے اللہ تیری عطا کردہ توفیق نال جو بیان کیتا ہے اس نو حق سچ سمجھ کے ریاکاری دی وجہ نال اصلاح دی وجہ نال بیان کیتا ہے کہ اللہ میری بھی اصلاح فرما دے، انہاں دی بھی اصلاح فرما دے۔ اللہ اس برکت دے نال ساڈے گھراں دا ماحول تو اسلامی بنا چڑھ۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم۔ اللهم إنك عفو تحب العفو فاعف عنا۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمین۔ یا اللہ جتنے تیرے بندے تیریاں بندیاں بیمار نے اللہ سب نو شفاواں عطا فرما۔ یا اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما۔ اللہ مصیبت زدہ دیاں مصیبت رفع فرما۔ یا اللہ پریشان حال بندیاں دیاں پریشانیاں دور فرما۔ یا میرے اللہ اولاداں والیاں دیاں اولاداں نو نیک بنا۔ اللہ ساڑیاں اولاداں نو اللہ دین والا بنا۔ اللہ سانو ساڑیاں اولاداں نو 5 وقت دا نمازی بنا۔ اللہ ساڑا سب دا خاتمہ ایمان تے فرما۔ یا میری اللہ ساڑیاں اولاداں نو ساڑا فرما بردار بنا۔ اللہ سانو اپنے ماپیاں دا فرما بردار بنا کے رکھی۔ اللہ ساڑا سب دا خاتمہ ایمان تے فرما۔ یا اللہ جڑے ساڑے مسلمان پہنا پائی مرد عورتاں اللہ فوت ہو گئے نے سب دی بخشش فرما۔ اللہ سب دے درجات بلند فرما۔ اللہ 2 دن تو ایک کانفرنس دا سلسلہ چل رہے ہیں، اللہ انہاں دوستاں دی محنت قبول فرما۔ یا اللہ ملک صاحب انہاں دے رفقا اللہ جنہ تیرے دین دی سر بلندی واسطے اسلام دی تبلیغ واسطے اللہ دے رات محنتاں کوشش کیتیاں نے، اللہ انہاں دی محنت کاوش نو قبول فرما۔ اللہ اس دا بدلہ قیامت نو جنت الفردوس عطا فرما۔ اللہ دور دراز تو تیرے گھر اندر اللہ تیرا قرآن تیرے نبی دا فرمان سنن واسطے آئے نے، اللہ انہاں دا آنا سننا تو قبول فرما۔ اللہ تیرے گھر دے اج مہمان نے، اللہ کل قیامت نو سانو اسے طرح اپنی جنت دا مہمان بنا۔ اللہ حوض کوثر تو نبی دے تو پانی نصیب فرما۔ اللہ جنت الفردوس دا داخلہ نصیب فرما۔ یا میرے اللہ جنہ کو اولاد نہیں اللہ انہوں نرینہ اولاد عطا فرما۔ اللہ جنہ نو بیٹیاں دتیاں نے اللہ انہوں بیٹے بھی نصیب فرما۔ اللہ جیڑیا پہنا نے تے ویر کوئی نہیں اللہ انہاں پہنا نو نیک سالے ویر عطا فرما۔ یا میرے اللہ بیٹیاں والے بڑے مظلوم ہو گئے نے، اللہ انہاں بیٹیاں والے انہوں عزتہ نصیب فرما۔ اللہ ساڑی انہاں بیٹیاں پہنا نو عزتہ نصیب فرما۔ اللہ حیاوہ نصیب فرما۔ اللہ ساڑی بیٹیاں پہنا نو پیغمبر دی بیٹی فاطمہ والی حیا نصیب فرما۔ اللہ انج دیاں حیاوہ نصیب فرما۔ یا اللہ جڑے ماں باپ بیٹیاں دے معاملات اندر پریشان ہیں اللہ انہاں ماں پہ ہم دیا پریشانیاں دور فرما۔ اللہ ساڑیا بیٹیاں نو دنیا آخرت میں عزت عطا فرما۔ اللہ اس کرنو قیامت تک آباد فرما۔ اللہ جڑے اس کرنو بنا کے آپ قبر میں چلے گئے نے اللہ انہاں دے کر جنت اندر
گھر تیار فرما اللہ جیڑے اس گھر نو آباد کر رہے نے اللہ انہاں دے گھراں وچ خیر و برکت عطا فرما اللہ ملک پاکستان نو امن دا گوارا بنا اللہ پوری دنیا تے اسلام دا بول بالا فرما اللہ اسلام دے دشمناں نو نیست و نبود فرما یا میرے اللہ میرے بھائی محمدی سیڑھی والے دے والد محترم نو مکمل صحت عطا فرما اللہ اے دین دی خدمت کر دینے اللہ اس بھائی دی دین دی اس کیتی خدمت نو قبول فرما اللہ ملک صاحب تے نہ دی اولاد نو نیک بنا اللہ انہ دے رفقا دے کرا وچ خیر و برکت عطا فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد والی وصحابی والی بیتہ اجمعین آج دی بھئی یہ سیڈی اس پروگرام دی محمدی والے کو انشاءاللہ مل جائے گی اور دوست احباب خود دور تک پہنچاؤ تاکہ کوئی سنے انشاءاللہ ضرور فائدہ ہوئے گا